مومن دا معاملہ بھی بڑا عجیب ہے، اینو پریشانی آئے تو صبر کر کے اللہ نو راضی کر لیندہ ہے، اینو خوشی آئے تو شکر کر کے اللہ نو راضی کر لیندہ ہے۔ یعنی مومن دونوں حالتاں چ فائدے چ رہ جاندہ ہے، اپنے مالک نو راضی کر لیندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سنیے ذرا، بعض اوقات ایسا ہوندہ ہے دکھ اتنا غالب آ گیا، پریشانی اتنی غالب آ گئی کہ بندہ موت منگن لگ جاندہ ہے۔ ایسی زندگی نالو تے موت چنگی، حالانکہ موت منگنی نہیں چاہی دی، ہاں منگنی ہوئے تے اللہ کولو شہادت دی موت منگیا کر۔ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ کولو دعا کریا کر دے، سوال کریا کر دے، اللہ پاک کولو شہادت دی موت دا سوال کر دے۔ اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وجعل موتی فی بلد حبیبکا۔ اے عرشاں والے یا ربا، میں تیرا عمر تیرے کو سوال کرنا، موت ایک دن آنی آنی ہے، مرنا تو ایک دن ہے یہ نا، ایک دن موت دا پیالہ تے پینا ہی پینا ہے، ایک ویلہ آنا ہے موت دا پیالہ پی کے دنیا تو جانا ہے۔ اللہ تیرے خزانے اندر کمی نہیں، موت آئے تے شہادت دی آئے، اللہ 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 موت آئے تے شہادت دی آئے۔ اے میرے عرشاں والے یا ربا، میں دوسری دعا کرنا، جدو موت آئے شہادت دی آئے تے نبی پاک دے شہر مدینہ جائے، موت آئے تے شہادت دی آئے تے نبی پاک دے شہر مدینہ جائے۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی انہاں لفظاں نو میں عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے لفظاں نو دوسرے انداز اندر بیان کرنا چاہنا۔ جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، توجہ فرمانا ذرا، جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، اکھاں دے سامنے منظر، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا، لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا، دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا۔ اللہ اللہ اللہ۔ جناب فاروق اعظم دعا کر دینے، اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وجعل موتی فی بلد حبیبکا۔ اللہ جی موت آئے تے شہادت دی آئے، آئے تے نبی دے شہر مدینہ جائے۔ اللہ اللہ اللہ۔ مسلمان نہ سمنا آباد والیا، فیصلہ آباد والیا، تو بھی مدینے دی تانگ رکھیا کر، مدینے دی تانگ رکھیا کر۔ اللہ تانگا تو اللہ پوریاں کر دیندہ ہے، آس رکھیا کر اللہ سا پوریاں کر دیندہ ہے۔ اللہ اللہ اللہ۔ اللہ اکبر۔ اللہ کو دعا کردہ رہا کر۔ اے تاکراتا نے اج 25ویں رات ہے، کل نہیں تے پرسوں 30ویں رات ہے، پھر 29ویں رات ہے، اینا رات اندر دل لگا کے تے گڑ گڑا کے اللہ پاک کو سوال کر، اللہ تنو مکہ بھی دکھائے گا، مدینہ بھی دکھائے گا۔ میرا تے ایمان ہے، میرا تے یقین ہے، میرے تے جذبات نے جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے۔ پیار دیاں گلاں، محبت دیاں گلاں تواڈے ذوق نوں ذرا تازہ کردا جاواں۔ اللہ اللہ اللہ۔ اللہ تواڈیاں جوانیاں چ برکت فرمائے، بزرگوں اللہ تواڈی بزرگی چ برکت فرمائے۔ جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے۔ لو جی میرا تے مدینے دا کرایہ شروع ہو گیا ہے، میں تے تیاری کر لی، ان مدینے دی نیت کر لی ہے، انشاءاللہ ان جاواں گے۔ بڈھا صاحب اللہ تانوں بھی لے جائے، اللہ تعالیٰ حکیم صاحب ثناء اللہ صاحب نو بھی لے جائے، ساڈے صدر اعجاز صاحب نو بھی اللہ لے جائے۔ اللہ اکبر کبیرہ۔ پیار دی گل سن لو ذرا،
جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی سچی گل مدینے تے جدو پہلی نظر پیندی جی کر دائے ہو جائے قربان مدینے تے جی کر دائے ہو جائے قربان مدینے تے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے ایک دعا کرنا چاہنا محبت نہ دعا سن لینا اللہ تیرا کی جاندہ ہر سال جے کر دے اچھی کہو سبحان اللہ مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دیوے اللہ تیرا کی جاندہ ہر سال جے کر دیوے اینا ساریاں میرے ویراں لئی اونا ساریاں میریاں بہناں لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے اللہ اللہ جی جن آئے نے مدینے دا مسافر بنا دے اللہ جن آئے نے مکہ الپاک دا مسافر بنا دے اللہ مکے دیاں گلیاں دکھا دے اللہ حضرات بات دور نہ چلی جائے عمر فاروق دعا کر دے رہے اللہ جی موت آئے تے شہادت دی آئے تے نبی دے شہر مدینہ جائے اللہ مالک نے اپنے پیارے دیاں دعاواں قبول کی دیاں موت آئی تے نبی دے شہر مدینہ جائی کتھے آئی دو منگیاں سن اللہ نے 3 کر دیتیاں منگیاں کنیاں اور میرا رب سخی بڑھائے قطرہ منگو دریا دے چھڑ دے قطرہ منگو دریا دے چھڑ دے جناب عمر نے دعا کی تھی مدینے چ موت آئے شہادت دی موت آئے اللہ نے کیا سونے تو 2 منگیاں نے تیسرا تحفہ ساڑھے والوں لے لے قیامت تک تیری قبر بھی کملی والے دے پہلو جو بن جائے گا جتھے آمنہ دا لال ستا ہے اوتھے میرا فاروق اعظم آرام کر رہے ہیں میں صدقے تے قربان جاواں میں تے منٹ گمری بازار اندر خلافت راشدہ کانفرنس اندر اعلان کیتا سی کہ وہ لوگوں میرے صدیق عمر دے جنتی ہونتے شک کرنے والے ہو آؤ میرے نال چلو قیامت خرے کدو آنی ہے آؤ میرے نال چلو میں دکھا کے لے آواں صدیق تے عمر تے آج بھی جنت اندر لیٹے نے او تے آج بھی جنت چ لیٹے نے سبحان اللہ پوری توجہ دی ضرورت ہے اللہ تہاڈا ذوق قبول فرمائے نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ حضرات گرامی میں عرض کرنا چاہ رہے ہیں دعا کریا کر اللہ نیک موت عطا فرمائے شہادت دی عطا فرمائے دکھ آئے پریشانی آئے موت نو سینے نہیں لانا اللہ او جوان جڑے خودکشیاں کرواتے تیار ہو جاندے نے مسلمانوں سب تو بری موت خودکشی دی موت ہے سب تو پیاری موت شہادت دی موت ہے اللہ حضرات گرامی سن دے آ جانا میرے پاک نبی کدے بیٹھے ہیں بے قرار ہو جاندے پریشانی آ جاندی آپ فرما دے اذن یا بلال ارحنا بالصلاۃ بلال چل اذان کہ نماز پڑھیے کیونکہ نماز پڑھے میرے دل نو سکون ملدا ہے جس نبی دا کلمہ پڑھے آئے وہ نبی کہندا میں نماز پڑھے میرے دل نو سکون ملدا ہے اج دا نوجوان کہندا جی میں گانا سن لواں سکون ہو جاندا ہے میں ڈرامہ ویکھ لواں سکون ہو جاندا ہے ہائے اللہ میری توبہ اے فلماں تے ڈرامے تے گانے
دل دی تسکین دا سامان نہیں، دل دی تسکین دا سامان اللہ دی نماز ہے، دلان دا چین و قرار اللہ دا ذکر ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، میرے پاک نبی تشریف فرمانے ایک بی بی آئی ہے، ایدہ نا ام سلمہ ہے، آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم رضا کر دیئے، سونے ہو میں بڑی پریشان ہاں، میرا خام شہید ہو گیا ہے، سونے میرا کمان والا کوئی نہیں، میرے چھوٹے چھوٹے بچے نہیں، آقا جی توڑے کو لائیاں میرے حق اندر دعا کر دیو، اللہ میری پریشانی دور کر دے وے۔ اللہ اللہ اللہ۔ آپ نے فرمایا بی بی کی پریشانی آئی، سونے میرے سر دا تاج شہید ہو گیا ہے، میرے بچے یتیم ہو گئے نے۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی کو دعا یاد کر لئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایک دعا یاد کر لئی، وہ دعا پڑھ دیا نے، سویرے بھی پڑھ دیا شام بھی پڑھ دیا، تو جو اللہ دی بندی ام سلمہ دعا پڑھ رہی نے، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ بی بی ام سلمہ دعا کر دیا نے، اللہ میں بڑی پریشان ہاں، اللہ پریشانی تو نجات عطا فرما، اللہ میری ٹینشن دور فرما، اللہ میرا دکھ دور کر دے، تینے مل بدل کوئی بہتر بھی عطا فرما، کوئی سہارا بہتر عطا فرما۔ نالے مانگ دیا نے، نالے پڑھ دیا نے، تے نالے سوچ دیا نے ابو سلمہ تو بہتر کون ملے گا، ابو سلمہ تو چنگا کون ملے گا۔ ابو سلمہ دی تطبیعت اللہ نے بڑی اعلیٰ بنائی، ابو سلمہ دا کردار اللہ نے بڑا پیارا بنایا، یہ سوچ دیا نے ابو سلمہ تو بہتر کون ملے گا، لیکن لوگوں پکارے اللہ دی ذات نوے، تمہیں اللہ نو پکارے آکر۔ اللہ پاک نے قدرت دے کاغذات تے فیصلہ کر چھڑیا، اے میری بندی ام سلمہ تو تے سوچ نہیں ابو سلمہ تو بہتر کون ملے گا، ہن میں تینوں او دی عزت آبرو بنان والا، ہن میں تینوں او دی بیوی بنان والا، جی دے ورگا میں پوری کائنات تے پیدا ہی نہیں فرمایا۔ او کون ہے جی دے ورگا پوری کائنات اللہ نے پیدا نہیں کیتا؟ او میرے تیرے محبوب نے جناب محمد، اچھی کہو ہن میں تینوں او دے لڑ لا دیاں گا جی دے ورگا میں پوری کائنات اندر پیدا نہیں فرمایا۔ اللہ اللہ اللہ۔ اللہ پاک نے قدرت دے کاغذات تے فیصلہ کر چھڑیا، اے ام سلمہ آج تو بعد ام سلمہ تیری کنیت تے نام ہوئے گا، ام المومنین تیرا منصب تے مقام ہوئے گا، ام المومنین تیرا منصب تے مقام ہوئے گا۔ ہن میں تینوں او دی عزت تے آبرو بنان والا، ہن میں تینوں او دے گھر وسا دینا ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرات جس نبی دے بارے میں پیار دا جملہ کہنا چاہنا، دل جان جی دینا لاؤنا ہے، دل جان جی دینا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے۔ میں صدقے جاواں قربان جاواں، دل جان جی دینا لاؤنا ہے، او دا نام محمد سونا ہے۔ اللہ اللہ اللہ۔ انج رکھیا رب نے نا چن کے، گیا کمب براق بھی نہ سن کے، انج رکھیا رب نے نا چن کے، گیا کمب براق بھی نہ سن کے، او نہ ورگا بھلا کوئی آنا ہے، او نہ ورگا بھلا کوئی ہونا ہے، جیدہ نام اللہ دا کم ہے۔ اللہ اللہ اللہ۔ درود پڑھنا تیرا کم ہے، دکھ دور کرنا میرے اللہ ذوالجلال دا کم ہے۔ آؤ لوگوں میں دکھان دا علاجت کرنا چاہ رہے ہیں۔ اللہ اللہ اللہ۔ اے تے بی بی ام سلمہ دی گل سنیے نا، ایک نبی تے بڑی وڈی پریشانی آئی، ایک نبی تے بڑا وڈا دکھڑ آیا، اس نبی دا لال گم ہو گیا، اس نبی دا لال گم ہو گیا، اس نبی دا سونا بیٹا گم ہو گیا ہے۔ کیویں گم ہویا؟ بھرا لے گئے سیر دے بہانے، بھرا لے گئے شکار دے بہانے۔ ایک کون بیٹا ہے؟ یوسف علیہ السلام۔ میرا بیٹا بولو ذرا۔ بھرا لے گئے سیر دے بہانے، شکار دے بہانے لے گئے۔ اللہ اللہ اللہ۔ تے منصوبہ پہلے ہی بن چکیا ہے، پروگرام تے پہلے بن چکیا ہے کہ یوسف نو لے جا کے کھوج سر دینا ہے۔
یوسف نو کھوج سٹ دینا. کیوں بھائی؟ غیب دا علم کون جاندا ہے؟ اللہ دی قسمیں جے نبی یعقوب علیہ السلام نو اے غیب دی خبر ہوندی نا میرے پترا نے پروگرام بنا لیا ہے یوسف نو کھوج سٹ دینا ہے تے کدے یوسف نو نال بھیج دے نال تاں بھیجیا اندر دے راس اللہ جاندا ہے. حضرات گرامی توجہ فرماؤ ذرا. پرا لے گئے کھوج چھوڑ دیتا ہے قافلے والے آئے انہاں کٹ لیا پراواں نو پتہ چلیا انہاں جا کے کھو لیا پھر اسے قافلے نو ویچ چھڑیا. قافلے والے مصر لے گئے انہاں مصر دی منڈی اندر یوسف نو ویچ چھڑیا ہے. میرے یوسف نو عزیز مصر نے خریدیا اپنے گھر لے گیا ہے. عزیز مصر دی بیوی والا معاملہ بنیا. اللہ پاک نے میرے یوسف نو پاک دام رکھیا. اللہ نے صبر دا اجر عطا فرمایا. اللہ اللہ اللہ. پھر ایک ویلا آیا میرے یوسف نو جیل لے جانا پیا. اللہ اکبر کبیرہ. پھر جیلہ چو کٹ کے اللہ پاک نے میرے یوسف نو تخت عطا کر چھڑیا. اور ادھر یعقوب علیہ السلام دا کی حال ہے رات بھی روندے نے اللہ جی میرا یوسف کدوں آئے گا اللہ جی میرا شہزادہ کدوں آئے گا اللہ میرا لال کدوں ملے گا اللہ جس لال دیاں جدائیاں نے پریشان کر چھڑے آئے وہ میرا سونا یوسف کدوں آئے گا اللہ اللہ اللہ. حضرات روندے نے کی پڑھ دے نے انما اشکو بسی وحزنی الاللہ انما اشکو بسی وحزنی الاللہ. اللہ جی میں اپنے دکھا دیاں شکایتاں تیرے سامنے پیش کرنا. اللہ میں اپنے غمہ دیاں شکایتاں تیرے سامنے پیش کرنا. اللہ میرا ایمان ہے تیرے بغیر کو دکھ ٹالنے والا نہیں تیرے بغیر کو پریشانیاں دور کرنے والا نہیں. اللہ اللہ اللہ. اے اللہ دیاں مرضیاں نے دکھ دے وے یا سخ دے وے اللہ دیاں مرضیاں نے خوشی دے وے یا غمی دے وے. اب تیرے فیصلہ آباد دی دھرتی تے ایک شیخ برادری دا بزرگ گزرے مولانا سعید الفتح اللہ دی قبر روشن کرے نہیں بولے او بڑی پیاری گل کریا کر دے سن. کچھ جملے اونا بنائے کچھ میں بنائے. اونا کی کیا نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے نہ سارے چہرے ہس دے نے نہ ہر ایک صورت رونیے ویرو پانڈ دکھان دی سر تے چا جس ٹونیے اس ٹونیے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونیے سو ہونی ہے کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اما حوا تے بابا آدم ہے اکوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ اللہ اللہ. حضرات توجہ کر دیں آ جانا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں جناب یعقوب علیہ السلام رات بھی روندے ہیں گزرتی ہے دن بھی روندے نے انما اشکو بسی وحزنی الاللہ. اللہ میں اپنے دکھڑے تینوں سنانا اپنے دکھاں دیا شکایتاں تیرے سامنے کرنا. آخر ایک ویلا آیا لوگو یوسف نو تلاش کر دے بنیامین بھی ہتھوں کڑ بیٹھے یوسف نو تلاش کر دے بنیامین بھی ہتھوں کڑ بیٹھے. کیویں ہتھوں کڑ بیٹھے؟ خبر ملی کہ مصر اندر ایک نوجوان بادشاہ بنے ہیں
یہ نہیں پتا کہ میرا شہزادہ یوسف عزیز مصر بن گیا ہے. یہ خبراں تے اللہ دی ذات نو نے. اینا خبر سنیے نا کہ مصر اندر ایک نوجوان تخت نشین ہویا ہے, بڑا سخاوت والا ہے, بڑے کھلے دل والا ہے, جیڑا آوے نو خالی نہیں موڑدا, چوریاں پر پر کے دے رہا ہے, غلے دے توڑے پر پر کے دے رہا ہے. اپنے بیٹے نو روانہ کیتا, جاؤ بچے آٹا لے کے آؤ. پہلی بار 10 پرا غلہ لینا ہے. جدو دربار اندر داخل ہوئے نا, سمجھ آ رہی ہے, جدو دربار اندر داخل ہوئے نا, جناب یوسف نے پہلی نظر دسانو پہچان لیا. پہلی نظر دسانو, مگر او 10 رل کے اپنے پرانو پہچان نہیں پہچان سکے کہ اے بادشاہ نہیں پتا کہ اے او یوسف ہے جنہوں اساں کھوج سٹیا, جنہوں اساں پیران دے ٹھڈے مارے, چنڈا مکے مارے. آج اللہ نے تخت بھی دے چھڑے ہیں, بخت بھی دے چھڑے ہیں. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی, اللہ دا نظام ہے, اللہ دا نظام ہے. ہاتھ لایا میلے ہون کئی, کئی ہندے توے تو کاڑے نے, کئی مارے ہوئے نصیباں دے, کئی بہتے ہی کرماں والے نے. کتے لسی پین نو ملدی نہیں, کئیاں کتے دودھی پالے نے. کتے سونا ہی سونا سونا ہے, کتے کنا وچنا والے نے. کتے اگلے ڈنگلی جڑدی نہیں, کئی دین دے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے, کیا سونے نقشے کٹے نے. اللہ لالا جدو 10 پرا آئے نا, 10 نو پہچان لے آئے. اے 10 رل کے اپنے پرا نو پہچان نہیں سکے. ہاں بھائی او جوانو کتھوں آئے ہو؟ جی اسی کنان تو آئے ہیں. کنان تو اللہ بڑا بھی سفر کر کے آئے ہو. کی تعارف ہے تہاڈا؟ پتہ تو لگے سی میرے پرا نے. کی تعارف ہے تہاڈا؟ جی اسی یعقوب نبی دے بیٹے ہیں. کدے بیٹے ہیں؟ اسی نبی یعقوب دے بیٹے ہیں. اچھا تے آپ 10 پرا ہو؟ انہیں کیا جی تسی 10 ویکھ کے حیران ہو گئے ہو, اسی تے 11واں گھر چھڑ کے آئے ہیں. 11واں کون ہے؟ یہ مطلب تمہیں پتہ ہے ماشاءاللہ. اچھا تسی ماشاءاللہ 11 پرا ہو. انہیں کیا عزیز مصر جی تسی 11 سن کے حیران ہو گئے ہو, اسی تے کدے 12-19 اسی تے کدے 12-19 کنوں دس رہے نے 12ویں نو دس رہے نے. اسی تے کدے 12-19. ایک ساڈا بھرا یوسف ہوندا سی, گم ہو گیا ہے. اچھا یوسف گم ہو گیا جی, گم ہو گیا. چلو اللہ کرے مل جائے. تے غلہ لینا ہے جی, غلہ لینا ہے. چلو اے روٹی کھاؤ بھئی, انہوں کھانا کھلاؤ. بڑی دوروں آئے نے, بڑی خدمت کی تھی پراواں دی, بڑی خدمت کی تھی. تے نوکران دی ڈیوٹی لائی. اے جنہیں پیسے لے آئے نے نا, انہوں دے پیسے نہیں رکھنے. بوری وچ کنک پا کے اتے سکے پا کے پھر دانے پا کے منہ سی دینا ہے. گھر جا کے کوئی ساڈے بارے چنگا خیال کرن گے. بعض مفسرین نے بھی لکھے ہیں شرط لائی سی کہ اگلی بار بنیامین نو نال لے آنا. جے پیسے ہون گے تے آن گے, جے آن گے تے ویرا بنیامین آئے گا. جے پیسے نہ ہوئے اے نہ آنا نہیں, اے نہ آئے تے بنیامین نال ملاقات نہیں ہونی. اے بنیامین دیاں اپنے چھوٹے ویر دیاں ملاقاتاں واسطے کنے جتن کیتے جا رہے نے. انہاں دے پیسے واپس کر دیتے نے. اللہ اللہ ایویں نہیں کسی اللہ والے کیا کہ ویر ویران دے امیاں دردی ہندے تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے ویر تاج نے ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں. واپس گئے تے تعریفاں کر دے جا رہے نے. بڑا چنگا بندہ ہے,
بڑا سخی بندہ ہے، بڑا رحم دل انسان ہے، بڑا درد دل والا ہے۔ انج تے بھرا بھی بھراواں نال پیار نہیں کردے جویں انہیں ساڈے نال پیار کیتا ہے۔ اللہ اللہ تے جاندی وار ڈیوٹی لائی، اگلی وار غلہ لین واسطے آؤ گے، اپنے چھوٹے بھرا نوں نال لیندے آنا، ایک بندے دا راشن زیادہ ملے گا، ایک بندے دا راشن گئے نا، کہندے ابا جی بڑا چنگا بندہ ہے، جڈا سنیا سی او دے نالوں بھی چنگا ہے، انہیں ساڈے نال اینا پیار کیتا، ایویں دا پیار تے بھرا بھراواں نال کردے نے، انہیں تے سانو بڑی محبت دیتی ہے۔ اللہ اللہ ابا جی اسی کنک لے آئے ہیں، لیاؤ بیٹا کنک کڈو نہ آٹا بنائیے روٹی پکائیے، جے توڑا کھولیا وچوں چھن چھن کر دے سکے پیسے آندے نکل آئے، پیسے دے۔ دوسرا کہندا میں کھول کے ویکھاں میرے دا کی حال ہے، دوسرے نے بوری کھولی تے او دے بھی پیسے آ گئے، تیسرے نے چوتھے نے پنجویں نے چھویں نے، انہاں بھراواں نے اپنے اپنی بوریاں کھولیاں، پیسے نکل آئے۔ ابا جی ایڈا چنگا بندہ ہے، ساڈے پیسے بھی نہیں رکھے، پیسے بھی واپس آ گئے تے آٹا دانا بھی آ گیا ہے۔ اینوں کہندے ہی بھرا، بولو اینوں کہندے تیرے فیصلہ آباد نے ایسے شہر چ ایک دفعہ میں جلسہ کرنا آیا، کسے ادھر کو محلہ سی، مجھے یاد نہیں محلے دا نام، تے او جڑا ساڈا میزبان سی نا، جویں ساڈے بزرگ بوٹا صاحب نے ساڈی کھانا پکایا، اللہ انہاں نوں برکت عطا فرمائے، نہیں آمین کہنی، اللہ تہاڈی روزی چ برکت کرے، ہن بڑی آمین آ گئی۔ او یار کسے بھرا واسطے بھی آمین کہہ دیا کرو، حالے میں اپنے واسطے دعا کردا، خرے تساں بولنا سی کہ نہیں بولنا سی، اللہ تانوں ٹیر برکتاں عطا فرمائے۔ میں بندہ پہچان لیا بھی آ جڑا میزبان کوڑے دا، میں اس خاندان نو جاندا سا، میں وہ وڈے بھرا دا حال پوچھیا، سناؤ جی وہ تھوڑے وڈے بھائی دا کی حال ہے؟ یقین کرو حکیم صاحب مینوں کہندا چھڈو جی کسے بندے دا نام لو، کہڑی چول دا نام لین دے، وہ مر بھی جائے سانو ٹینشن کوئی نہیں، ہائے ہائے وہ مر بھی جائے سانو کوئی ٹینشن نہیں۔ میں کیوں؟ آخر جی ابا جی دے فوت ہونے تو بعد جدو وراثت تقسیم ہوئی انہیں مینوں پورا حصہ نہیں دیتا، اور میں کہنا لوگو پلاٹ لب جاندے نے، ماں جمے بھرا نہیں لب دے، کنداں کوٹھے مکان لب جاندے نے، ماں جمے بھرا نہیں لب دے، ہر چیز لب جاندی ہے بھرا، ویر ویراندے او ویرو دردی ہندے تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے او میاں تاج نے ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اللہ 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 حضرات گرامی تو جو کر دیا جانا جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، اللہ اکبر کبیرہ، حضرات توجہ فرماؤ ذرا۔ ہن جناب ابا جی نو تعریفاں کر دینے بڑا چنگا بندہ ہے، پر انہیں ساڈے ذمے ایک کم لایا ہے، کہندا سی اگلی وار آؤ تے بھرا چھوٹے نو بنیامین نال لے کے آنا۔ فرمایا بیٹا میں باقی تے ساریاں مان لاں گا، آ گل نہیں مننی، میں تے یوسف نو بھیج کے پچھتا رہا، رو رو کے میری اکھیاں دا نور چلا گیا، میرا یوسف نہیں آیا، میرا بیٹا نہیں آیا، میں بنیامین نو کیویں روانہ کر دیا، جاؤ بیٹا چلے جاؤ، میں بنیامین نہیں بھیجنا۔ منتاں ترلیاں تے آ گئے، وڈا بیٹا جڑا یہودا سی نا ہاتھ جوڑ کے کہندا ابو جی میں گارنٹی دینا، میں ضمانت دینا، میں اپنے ویر بنیامین نو نال نہ رکھاں گا، میرا بڑا خیال کراں گا۔ اللہ اللہ فیصلہ آبادی گل یاد رکھنا، جڑے 10 بھرا نے او بی بی لیا وچوں نے، اے 2 بھرا یوسف علیہ السلام تے بنیامین، اے بی بی راحل وچوں نے، بی بی راحل فوت ہو گئیاں، بنیامین چند دناں دے سن تے یوسف علیہ السلام اللہ اللہ چند 2-4 سالاں دے سن۔ امی دنیا تو چلی گئی، ماں دنیا تو فوت ہو گئی۔ اللہ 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 ماواں ٹر جان تے بچیاں دیاں جو حالت ہوندیاں نے تسی بھی جان دیو نا۔ اللہ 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 حضرات جنہاں دیاں ماواں ٹر جان پتھر دلاں نوں نہ تے رحم آ جاندا ہے۔ یار ویکھو معصوم ہے، اے دی ماں ٹر گئی، معصوم جا بچہ ہے، اے دی امی جدائیاں دے گئی۔ فیصلہ آبادیہ یاد رکھیں، جے ٹر گئی قبر اندر
او ویرا ماں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی ایہو جئی ٹھنڈی تے مٹھڑی کتے بھی چھاں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی روئیں گا پچھتائیں گا جے دل مادہ دکھائیں گا غماں تو سر چھپاون لئی دکھاں تو سر چھپاون لئی کتے بھی تھاں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی جدو دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی جدو دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی قبر تے جا جا روئیں گا قبر تے جا کے روئیں گا اگو پھر ہاں نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی اللہ اللہ حضرات ماں دنیا تو ٹر گئی ہے اللہ اللہ گل دھیان نہ سننے والی بڑا بیٹا منتا ترلے کر لپے ابو جی میں بنیامین نال لے کے آواں گا میں اپنے نال نال رکھاں گا آخر باپ سی دل نرم ہو گیا ہے بیٹے بنیامین روانہ کر چھڑیا اللہ اللہ جدو مصر پہنچے نا جناب یوسف علیہ السلام نے دو دو کر کے بندے نو بٹھا چھڑیا کھانا کھاؤ 10 بھراواں دیاں 5 جوڑیاں بن گیاں ایک کلا رہ گیا ایک کیڑا بنیامین کلا رہ گیا اکھیاں چمکن لگ پئیاں اکھیاں چتھرو آ گئے جناب یوسف علیہ السلام آئے بنی عزیز مصر آئے او نوجوانا او منڈیا ویرا تو کیوں رونا ہے جی پرا یاد آ گیا ہے اور یار اے بھی تے تیرے 10 پرا لینا جی اے ندی ماں ہو رے میری ماں ہو رے اے میری امی لیا دے پتر نے میں راخل دا بیٹا وہاں ایک میرا سکا پرا ہوندا سی او دا نا یوسف سی اینا پراواں نال سیر نو گیا بقول اینا دے بگیاڑ کھا گیا تے میرے ابو کولے کرتا ہوتا موجود ہے جو پتر یوسف یاد آندا ہے میرے ابا جی کرتا کڑ لیندے نے تے کدے سینے لاندے نے کدے اکھیاں تے لاندے نے تے میرے ابا جی روندے ہی رہ جاندے اللہ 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 تے مینوں اج اپنا ویر یوسف یاد آ گیا ہے اج یوسف بھرا ہوندا تے اسی وی جوڑا بن کے کٹھے بیٹھ کے کھانا کھاندے انج پیار دیاں گلاں کر دے عزیز مصر باہر لے گئے اچھا کی نا سی بھرا تیرے دا جی یوسف سی دا نا جے تیرے سامنے یوسف آ جائے پچھان لیں گا جی میں تے چھوٹا جا ہونا سا چند دنوں دا جدوں دا گواچے ہے ابا جی کو سندا رہنا بڑا سونا سی میرا یوسف بڑا سونا سی میرا یوسف تے جناب یوسف نے کٹ کے سینے لا لیا متھا چومیا ہون چومے رخسار چومے تے نال کی کہندے انی انا اخوک او نارو سونیا نارو جڑے پرا نو یاد کر کے رونا ہے او تیرا بچھڑیا ویر یوسف میں ہی ہاں اللہ پاک نے میں تخت بھی دے چھڑیا ہے تے بخت بھی دے چھڑیا ہے میں تیرا بچھڑیا ویر یوسف ہاں اللہ اللہ نہیں جی تسی تے عزیز مصر ہو نہ راز نہ کھولی بھراواں نو حالے نہ دسی میں تینوں اپنے کو رکھاں گا اپنے کو رکھن دا کو بہانہ بناواں گا پھر دوویں بھرا کٹھے رواں گے پیار دیاں گلاں ہون گیاں پھر سونیا میں تینوں ساریاں داستانہ سناواں گا کہ میرے نال کی حالات بیتے نے میں کنہ پریشانیاں تے دکھاں چوں نکل کے آیا اللہ اللہ حالے ویریا راز نہ کھولی میں تینوں اپنے کو رکھاں گا اللہ اللہ کھانا کھا لیا توڑے اندر غلہ پا دیتا گیا ایک کرندے دی ڈیوٹی لا دیتی گئی اجیڑا چھوٹا نال آیا بنیامین میرا پیالہ او دے بورے اندر چھپا دینا پیالہ چھپا دیتا گیا قافلہ ٹر پہ آئے انج دربار تو باہر نکلے پیچھوں آوازاں لگ پیاں ایوہ العیر انکم لسارقون او قافلے والو کنان والو
واپس آؤ مڑ کے آؤ نا عزیز مصر دی چوری ہو گئی ہے پیالہ چوری ہو گیا ہے پیالہ نہیں ملدا آؤ تلاشی دے کے جاؤ کہندے یار اسی تے نبی دے پتر آؤ اسی یعقوب نبی دے بیٹے آؤ اسی انج دے کم نہیں کریا کر دے اللہ اللہ یار اسی کدو کہنے تساں چوری کیتی ہے پر تلاشی دین دا حق تے بندا ہے نا واپس آ گئے تلاشی شروع ہونے لگی نا اچھا بھائی یہ دسو فرض کیتا جے پیالہ تواڈے کول مل گیا سزا کی ہوئے گی دسو تواڈے ابا جی کی فیصلہ کر دینے تواڈے تے مکھی دسو کی فیصلہ ہوئے گا کہندے جی ساڈے تے اے ماحول چلدا ہے جہدے کولوں مال برآمد ہوئے اونوں ہی رکھ لیا جاندا ہے جہدے کولوں مال برآمد ہوئے اونوں رکھ لیا تے کم کیتا بھی اسے واسطے سی رکھن واسطے تے کم کیتا ہے لا بھائی تلاشی پہلے دا دوسرے دا تیسرے دا چوتھے دا سارے دے توڑے کھول کھول کے چیک کیتے نے کوئی نہیں آخر تے بنیامین دا توڑا کھولیا وچوں پیالہ نکلایا لو بھئی لو آ تہاڈا ہی بھرا ہے جی ساڈا بھرا ضرور ہے مگر تھوڑا جا فرق ہے اے ساڈا باپ ولو بھرا ہے اے دی ماں ہور ہے ساڈی ماں ہور تے ایک تانوں ہور گل دسیے دسو کی دسنا چاہندے ہو قالو ان یسرق فقد سرق اخ لہ من قبل جویں ان چوری کیتی ہے نا اے دا ایک سکا بھرا یوسف ہوندا سی او بھی انج دے کم کر لیندا سی نہیں سمجھ آئی اے دا ایک بھرا ہوندا سی او بھی انج دے کم کر لیندا سی او بھی انج دے چوریاں شوریاں کر لیندا سی اللہ اللہ قرآن کی کہندا ہے فَأَسَرَّهَا یوسف فی نفسه ولم یبدها لهم اللہ اللہ ایڈا کوڑا جملہ ایڈا کسیلا جملہ ایڈا درد بڑیا جملہ میرے یوسف نے بڑے صبر نال دل اندر سما لیا ہے راز نہیں کھولیا مینو ویچ کے بھی تہاڈا دل نہ ٹھریا مینو کھوئے چ سٹ کے تہاڈا دل نہ ٹھریا مینو ویچ کے تہاڈا دل نہ ٹھریا ہن میرے تے چوریاں دے کلم بلیم بھی لان لا پیو راز نہیں کھولیا سی نہیں کیتی دم نہیں ماریا کہندے تسی چلے جاؤ اے لڑکا نہیں جا سکدا کیوں اے دے کولوں میرا مال برآمد ہویا ہے سارے کہن لگے ان لہو ابن شیخن کبیرا اے دا بڑھڑا باپ ہے او دے کولوں اے دا صدمہ برداشت نہیں ہونا ساڈے وچوں جنوں چاہو رکھ لو اینوں رہا کر دیو اللہ دا واسطہ جے اینوں نہ رکھیو دے بڑھے باپ کولوں اے صدمہ برداشت نہیں ہونا کہن لگے نا میں اے نہیں کر سکدا کرے کوئی تے پرے کوئی اے دے کولوں میرا پیالہ برآمد ہویا ہے اینوں رکھیا جائے گا تسی چلے جاؤ وڈا بھرا جڑا گارنٹی دے کے آیا سی نا ضمانت دے کے آیا سی او کہندا بھی بھراؤ تسی چلے جاؤ میں نہیں جانا میں تو اتنی دیر مصر رہاں گا جب تک بنیامین دی ضمانت نہیں ہو جائے گی گل سمجھ آ رہی دکھاں دا علاج سنو کنانچ کی ہو رہے جناب یعقوب علیہ السلام تسمیاں پڑھ رہے نے انما اشکو بسی وحزنی الاللہ انما اشکو بسی وحزنی الاللہ اللہ اللہ جی میں اپنے غماں دیاں شکایتاں تیرے سامنے کرنا اللہ اکبر کبیرہ بیٹے آئے نا آ کے کہندے ابا جی بڑا وڈا مسئلہ بن گیا ہے جی پتروں کی ہویا ہے ان ابنک سرق تیرے پتر بنیامین نے جاندے کاروائی پا دیتی ہے انہیں جاندے عزیز مصر دا بڑا قیمتی ٹوپا انہیں چوری کر لیا ہے جدو تلاشیاں لئیاں گئیاں او دے توڑے وچوں عزیز مصر دا پیالہ نکل آیا جے یقین نہیں آندا او سو گیا جی نا بھی نا سونا ہے جے یقین نہیں آندا باہر روڈ تے چلے جاؤ
جڑے قافلے مصروں آ رہے نے جا کے انہاں کولوں پوچھ لو کہ مصر اندر کی ہویا ہے. سارے کہن گے عزیز مصر دا پیالہ چوری ہویا, کنہاں نو آن والے لڑکے نے چوری کر لئی. ابا جی یقین کر جاؤ اسی جھوٹ نہیں بول رہے. جناب یعقوب علیہ السلام دے زخم تازہ ہو گئے, ابا جان دے زخم تازہ ہو گئے. اللہ اللہ روندے نے تے کی کہندے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر الجمیل عسى اللہ ان یأتینی بہم جمیعا. او میرے بچو ایک ہی کاروائی پا رہے ہو, لگ دے کو چال چل آئے ہو, کو کاروائی کر آئے ہو. میرا پتر چوریاں کرنے والا نہیں, میرا بیٹا انج دے کم کرنے والا نہیں, لگ دے کو چال چل آئے ہو, کو کاروائی کر آئے ہو. اللہ اللہ نہیں نہیں ابو جی انہیں واقعی چوری کی ہے, تلاشیاں لئیاں گئیاں, او دے توڑے وچوں پیالہ نکل آیا ہے. اللہ اللہ حضرات گرامی وقت گزر دا گیا ہے, آخر ویلا آ گیا, غلہ ختم ہو گیا ہے. ہن تیسری بار بیٹے نو روانہ کیتا. اللہ اللہ جدو تیسری بار بیٹے آن لگے ایک چٹھی دے دیتی, ایک رکا دے چھڑے جائے. او دیتے اپنے خماں دیاں داستانہ لکھ ماریاں, اپنے دکھاں دیاں داستانہ لکھ ماریاں نے. او بادشاہ تو میرے تے تینوں ترس نہیں آیا, میرا بڑھاپا بھی نہ ویکھے آئی, میرے تے پہلا یوسف گم ہو جائے, اتنے سال ہو گئے نے میرا شہزادہ یوسف نہیں ملیا, تے میرا بنیامین تو چوری دے کیس اندر بٹھا لیا. اے چوراں دا لال نہیں ہو, اے نبیاں دا لال ہی, اے چوراں دا بچہ نہیں, اے پیغمبر زادہ ہے, اے دا باپ بھی نبی ہے, دا دادا بھی نبی ہے. تیرا پیالہ کسی اور نے چوری کیتا ہوئے گا, انج دے کم کرنے والا نہیں. جے ترس آ جائے میرے بنیامین رہا کر دے, جے ترس آ جائے میرے پتر نو رہا کر دے, میرا پتر چوریاں کرنے والا نہیں ہو. بیٹے پہنچے نا دربار سے, انج کیرا پا کے بیٹھ کے توجہ سمجھ آ رہی, پکی گل ہے, پکی گل. انج کیرا پا کے بیٹھ گئے, منتاں ترلیاں تے آ گئے. ایوہ العزیز, اے عزیز مصر. مولانا عبدالعزیز صاحب اتنے جمعہ پڑھا دے سن, اللہ انہوں دی قبر روشن کرے. انہوں دے جننے نمازی ساتھی مسجد بزرگ ٹر گئے, اللہ انہوں دی قبرہ بھی روشن کرے. جنیاں مائیاں ٹر گئی, اللہ انہوں دی قبرہ بھی روشن کرے. ایوہ العزیز مسنا وَأَهْلَنَا الزُّرُّ. اے عزیز مصر جی اسی بڑے پریشان ہاں, ساڑی فیملی تے بڑا اوکھا ویلا ہے. ایک ساڑا پرا یوسف گم ہو گیا ہے, دوسرا بنیامین تسا چوری دے کیس اندر رکھ لے جائے, تے تیسرا قید سالی کنک نہیں لب دی. اسی تے پریشانیاں دے ستائے ہاں, نہ یوسف دا کوئی پتہ, نہ یوسف ساڑا لب دے, تے نہ بنیامین تسی چھڑ دے ہو, تے نہ کنک لب دیئے. اسی بڑے پریشان ہاں, اسی باپ نبی دے بیٹے ہاں, مہربانی کرو ساڑا پرا چھڑ دے ہو, تے نالے غلہ دے دے ہو. آ ساڑے ابا جی دی چٹھی پڑھ لو, آ خط پڑھ لو نا. جدو خط کھولیا تے لکھیا کیے, اپنا تعارف کرایا, اگے اپنے دل دا افسانہ لکھیا ہے کہ میں فرزند اسحاق نبی دا. یعقوب علیہ السلام کی دے بیٹے نے, میں فرزند اسحاق نبی دا, تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا, او جات مبارک میری. پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھاں سلام تسانو. اے بادشاہ ملک مصر دیا, تیرا نام نہیں یاد آسانو. اللہ اللہ تے کہنا کی چاہتے نے, پہلا میرا یوسف دل دا جانی, تے اکھیاں دی روشنائی, او
کھیڈن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہیں کائی اللہ اللہ پہلا یوسف دلبر جانی اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہیں کائی سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا جنگلاں وچ بگیاڑاں کھا لیا میرا دلبر جانی تے کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی اللہ اللہ کہنا کی جاندے جو کچھ اس دے بنیامین دے جو کچھ اس دے بورے وچوں اے نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا عزیز مصر پڑھ رہا ہے چٹھی پڑھ رہا ہے جنگلاں وچ بگیاڑاں کھا ابا جی نو اے خبراں ملیاں نے کہ یوسف نو بگیاڑ کھا گئے ابو تیریاں چٹھیاں تے تیرا شہزادہ یوسف پڑھ رہا ہے ابو تیرے خط میں پڑھ رہا اتو آواز آئی میرے یوسف رو نہیں اللہ جی ابا جی نے نہ کی کیا ہے بگیاڑ کھا گئے میں تے زندہ چل سونے راز کھول دے چل پھر راز کھول دے میں اجازت دینا اللہ جی راز کھول دیا فرمایا کھول دے جناب یوسف علیہ السلام بولے قال هل علمتم ما فعلتم بیوسف او کچھ یاد جے پرا یوسف نل کی سلوک کر بیٹھے ہو او کچھ یاد جے پرا یوسف نل کی سلوک کیتا ہے یوسف دا نا سنیا تے کمب گئے ساڑھے باپ نو پتا نہیں چلے اساں کی کیتا ہے اینو مصر دے بادشاہ نو ساڑھے گھر دے رازاں دا کیویں پتا چل گیا ساڑھا باپ نبی ہے پیغمبر ہے آج تک ساڑھے باپ نو پتا نہیں چلیا اساں کی کیتا ہے اساں کٹیا ماریا کٹیا کنان اندر خوبے چھٹیا کنان اندر ویچ چھڑیا کنان اندر اساں جو کاروائیاں یوسف نال کی تھیاں کنان اندر کی تھیاں نے سوال پیدا ہوندے اے مصر دا بادشاہ اینو ساڑھے کر دیاں گلاں دا کیویں پتا چل گیا اینو ساڑھے رازاں دا کیویں پتا چل گیا سمجھ نہیں آ رہی سوچی پہ گئے ایک دوسرے کونیاں مار دینے اینو کنے دسیا ہے اینو کیویں پتا چلیا ایک کہندا ہے رب نہ بھلاوے کتے ویر یوسف ہی نہ ہوئے یا سانو پتہ ہے یا جیدے نال بیتیاں سے یوسف نو پتہ ہے تو یا پھر چوتھا کسے ذات نو پتہ نہیں اے لگ دے یوسف ہوئے گا یارو تے اپا ویچ چھڑیا او ویچیا سی جڑے کافرن ویچیا سی نا او کافلہ مصر ہی آیا سی او کافلہ مصر آیا سی ایک کہندہ ویرو رب نہ بھلاوے ویر یوسف ہی لگ دے کیویں کہندہ میں پشانی ویکھیے دی پشانی ابا جان نل مل دیئے جدو بول دائے لبو لہجہ بھی ابا جی نل مل دائے لگ دائے ساڑھا بچڑا ویر یوسف ہے اللہ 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 کہندہ یار پوچھن چکی عرضے آؤ پوچھئے قرآن کی کہندہ ہے قالو اے انکا لانت یوسف او وڈیاں بادشاہیاں والیا وڈیاں سخاوتاں والیا سچی سچی دس کتے تسی یوسف تے نہیں ہو قالا انا یوسف ہازا اخی میں یہ توڑے آپ لکھیں دیا مارا کھان والا یوسف آ میرا ٹوپا چور نہیں آ جڑا گوڑے نال گوڑا لا کے بٹھایا ہے اے میرا ماں جایا ویر ہے قد من اللہ علینا اے میرا کمال نہیں میرے اللہ پاک دا کرم ہے اللہ پاک نے تخت بھی دے چھڑیا ہے اللہ پاک نے بخت بھی دے چھڑیا ہے اللہ واللہ اللہ تانا نہیں ماریا
ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਬੋਲੀਆਂ ਨਹੀਂ ਮਾਰੀਆਂ। ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਮਿਲਿਆ ਮੈਨੂੰ ਖੂਹ 'ਚ ਛੱਡ ਕੇ? ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਪੱਲੇ ਕੀ ਰਿਹਾ ਮੈਨੂੰ ਖੂਹ ਛੱਡ ਕੇ? ਅੱਲਾਹ ਵੱਲਾ ਅੱਲਾਹ, ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਕੀ ਗਵਾ ਲਿਆ, ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਕੀ ਵਿਗਾੜ ਲਿਆ? ਨਹੀਂ ਨਹੀਂ, ਕੋਈ ਤਾਨਾ ਨਹੀਂ ਮਾਰਿਆ। ਅੱਲਾਹ ਵੱਲਾ ਅੱਲਾਹ, ਭਰਾਵਾਂ ਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਸ਼ਰਮ ਨਾਲ ਝੁਕ ਗਈਆਂ ਤੇ ਮੇਰੇ ਯੂਸਫ ਨੇ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ, ਲਾ ਤਸਰੀਬਾ ਅਲੈकुमुल यौम, ला तसरीबा अलैकुमुल यौम। ओ मेरे भराओ, शर्मिंदा होने की लोड़ नहीं। जो मेरे नसीबां च लिखिया सी मैं वो तकलीफां जर लईयां ने, मैं वो परेशानियां सह लईयां ने। तुसी शर्मिंदा ना होवो, मैं तुहानू माफ़ कीता है तो मैं अल्लाह कोलों भी अपील करांगा, अल्लाह मेरे भरावां नू माफ़ कर दे। अल्लाह भी तुहानू माफ़ कर देवेगा, मैं भी तुहानू माफ़ कर छड़िया है। और वीरा भरावां दे वास्ते इंज दा मिजाज रखिया कर। कुरान पढ़दे हो, कुरान सुनदे हो, मेरे यूसुफ दियां दास्तानां शौक ते ज़ौक नाल सुनदे हो। कदे यूसुफ अलैहिस्सलाम वाला किरदार भी ते पेश करिया करो ना, जिवें यूसुफ ने खूह च सुट्टण वालियां कुट्टण वालियां भरावां नू माफ़ कर छड़िया है। यार तू भी छोटे भरा नू माफ़ कर दे, यार तू भी वड्डे भरा नू माफ़ कर दे। अल्लाह अल्लाह अल्लाह, अज मेरे नाल वादा करो, जिदे जिदे नाल नाराज़गी है भावें ज़्यादती ओने कीती है, असां माफ़ कीता। करो वादा, बोलो असां, बोलो असां माफ़ कीता। ईद पढ़न जाना है, कपड़े साफ होणगे, जे दिल मैला होया ते क्या फायदा होया? कपड़े भी साफ पहन के जाने ने ते दिल भी, बोलो दिल भी। अल्लाह पाक ने दुख किवें टाले यकूब अलैहिस्सलाम दे, मुलाकातां किवें होईयां। अच्छा जनाब यूसुफ फरमान लगे, लो मेरा कुर्ता लाओ ते जल्दी पहुँचो, अब्बा जी दे सिर ते पाओ जाके, मैं दुआ करना अल्लाह मेरे अब्बा जी दियां अखां दा नूर लुटा देगा, अल्लाह मेरे बाबा दी अखां दी बिनाई लुटाएगा। जान वाला जा रहा है, अपनी सवारी दौड़ाई जा रहा है। अगली सुबह होई ना, जनाब यकूब अलैहिस्सलाम ने पोतियां पोते नोवां बुला रही, बच्चों आओ गल सुनो, सारे आओ मेरी गल सुनो। हुण सैडां ते बहिंदे जाण ते आपस गल्लां करन। अगे ना अगे अब्बा जी रोंदे होंदे ने, अज अब्बा जी मुस्करा रहे ने, खैर होवे, अज अब्बा जी मुस्करा रहे ने। ते कहन लगे अब्बा जी असी आ गए हैं, कोई गलबात। बच्चों गल की करनी है? सुबह दा जदों दा उठिया जिधर मुँह करना पुत्र यूसुफ दियां खुशबूइयां आ रही ने, जिधर मुँह करना बेटे यूसुफ दियां खुशबूइयां आ रही। सारे कह लगे अब्बा जी वड्डे हो गए हो, तुहानू यूसुफ भुलिया नहीं, 40 सालों की गल है, हुण ते भुल जाओ, हुण ते भुला दो, मिट्टी पाओ इस गल उत्ते। और बच्चों मैं किवें भुल्ला, मैनू यूसुफ नहीं भुलदा, मैनू यूसुफ नहीं भुलदा। मैनू इंज लगदा है जिवें मेरा यूसुफ मेरे सज्जे खब्बे फिरदा है। अल्लाह अल्लाह अल्लाह, मैं अल्लाह दी रहमत तो मायूस नहीं हाँ। एक वेला आएगा मेरा अल्लाह ले आएगा, अल्लाह मेरे शहजादे नाल मेरी मुलाकात कराएगा। इधरों कुर्ते वाला पहुँच गया, सर पाक उत्ते कुर्ता पाया ते नाल ही अखां दा नूर आ गया। इंज वेखण लग पे, सुभान अल्लाह, माशा अल्लाह, अल्लाह अकबर, दुनिया रोशन हो गई। इधर की वेखिया, बेटा खड़ा है, अब्बा जी माफ़ी दे दो, ए वालदे ग्रामी माफ़ कर दो, अब्बू जी माफ़ कर दो। पुत्र की होया? अब्बा जी की दसीए, शर्म बड़ी आ रही है, माफ़ कर दो। पुत्र गल भी कर, कोई कादी माफ़ी? अब्बू जी असी तुहाडे नाल धोखा कीता, यूसुफ नूं बघियाड़ खा गए। मेरा यूसुफ किते खबर मिली जिंदा है, कोई खबर आ गई? अब्बू जी गल ते पूरी सुनो, जज्बाती ना हो। तीसरी बार जिहदे कोलों गल्ला लैण गए आ, ओ मिस्र दा बादशाह साडा वीर ते तेरा पुत्र निकले आई। तेरे पुत्र नू अल्लाह ने तख्त भी दे छड़िया ते बख्त भी दे छड़िया है। वो जो चाहे तो कतरों से समंदर कर दे, वो जो चाहे तो यतीमों को पैगंबर कर दे। किसी को ताज सुल्तानी, किसी को भीख दर दर दे। मेरे अल्लाह तेरी मर्जी
جدھر چاہے ادھر کر دے تو عز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ ابو جی یوسف کہندا سی تسی بھی سارے مصر آ جاؤ، آؤ ابا جی چلیے، جا رہے نے گڈے دھڑائی جا رہے نے، اللہ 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 تے نالے سوچ دے جاندے نے 40 سالاں پچھو یوسف نو ویکھنا ہے، پتہ نہیں پچھان وچ آئے گا کہ نہیں۔ ادھروں یوسف بھی سوچ دے نے 40 سالاں بعد ابو دا چہرہ ویکھنا ہے، پتہ نہیں ابا جی تے کنہ کو بڑھاپا آ گیا ہوئے گا، ابا جی پر پچھان وچ جان گے کہ نہیں۔ تے باب عبدالسار نے کیا ہے دوویں طرفوں انج ملنے کارن گل وچ بائیں پیاں، درد فراقوں اسے ویلے ٹائیں نکل گئیاں، ہن گل وچ پکڑی یعقوب یوسف نو تے چھڈن وچ نہ آوے، کون کرے منظور جدائیاں جے رب لال ملاوے۔ سینے نال سینہ لگے آئے باپ بیٹے دیاں 40 سالاں پچھو جفیاں پہ گیاں نے، اللہ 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 نہ باپ چھڑ دائے نہ بیٹا چھڑ دائے، نالے روئی جاندے نے نالے پیار دیاں گلاں کیتی جاندے نے۔ باپ رو کے کہندا بچیا میں تنوں کیا سی خواب نہ سنائی، تو خواباں سنا دیتیاں، 40 سالاں دے وچھوڑے پہ گئے۔ میرے بچیا میں تنوں کی دساں میں 40 سال کیویں گزارے، میری تے راتاں بھی آنسو اندر گزریاں، میرے تے دل بھی اتھرو اندر گزرے نے، میرے بچیا میں تے رو رو کے وقت گزارے۔ اللہ اللہ تو آواز ہے یوسف چھوڑو تخت تے بیٹھو، چلو اپنے تخت تے پہنچو، مائی باپ نے بھی تخت تے لے جاؤ۔ تخت تے پہنچ گئے، سارے پرا بھی سجدے پہ گئے، مائی باپ بھی سجدے پہ گئے۔ جناب یوسف علیہ السلام نے فرمایا ھذا تعویل رؤیای من قبل، لو بابا جان آسی جڑا خواب ویکھیا سی 40 سال لگ گئے میرا خواب پورا ہوندے ہاں، اج جا کے خواب دی تعبیر پوری ہوئی ہے کہ 11 بھرا سجدے پہ ہوئے نے، مائی باپ سجدے پہ ہوئے نے۔ اس دور دا سجدہ تعظیمی جائز سی۔ حضرات ایسی شب غم بھی آخر بسر ہو گئی، لو تڑپتے تڑپتے سحر ہو گئی۔ اے مسجد کنہ بنائی سی یاد ہے کسے نو؟ جنہ بنائی اللہ انہوں جنت چ کوٹھی دے۔ میرے کو اللہ تعالیٰ نے اینی عمر چ 2 مسجدیں بنوائیاں نے، ایک مدرسہ بنوایا ہے۔ پہلی مسجد میں حافظ یحییٰ عزیز میر محمدی اسا رل کے بنائی، انہوں نے سنگے بنیاد رکھیا، انہوں ہی مسجد کا نام تقوی رکھیا، اور میں پہلی اذان کہی او دا نام مسجد تقوی ہے۔ او دے اندر دوسری منزل تے بچیاں دا مدرسہ جامعہ علی المرتضیٰ قائم ہے، شعبہ حفظ اور شعبہ ترجمہ اور شعبہ حدیث الحمدللہ جاری ہے۔ جنہ بچیاں نے اس سال حفظ کیتا ہے کل رات انشاءاللہ انہوں نے سندہ بھی دیاں گے اور انہوں دی حوصلہ فضائی بھی کریں گے۔ اور دوسرا مرکز 37 مرلے اندر، یعنی ایدے نالوں 3 گنا زیادہ 37 مرلے اندر مرکز بنایا جیدہ نام مرکز زمزم۔ دعا کرو اللہ انہوں بھی کامیاب کرے۔ میں پورا سال الحمدللہ تبلیغ کرنا کدے ساتھیوں اپیل نہیں کی تھی، صرف رمضان دے مہینے خاص جماعتوں نو درخواست کر دی دیئے اگر کسی نے زکوٰۃ فنڈ وچوں حصہ ملانا ہے بہترین موقع ہے، اگر کسی نے اپنی جیب چ صدقہ کرنا ہے بہترین موقع ہے۔ کوئی توڑے تے کوئی جبر نہیں ہے، کوئی زور نہیں ہے، اگر کوئی محبت نال پیار نال حصہ ملانا چاہے زکوٰۃ دے ذریعے صدقے دے ذریعے 2 مسجداں اور 1 مدرسہ الحمدللہ چلا رہے ہیں، جتھے کل نو تکمیل قرآن بھی ہے، بچیاں نو سنداں بھی دیتیاں جان گیاں۔ اپنا تھوڑا حصہ ملا لو، اللہ تہاڈیاں روزیاں چ برکت کرے، اللہ تہاڈے کاروباراں چ برکت کرے، اللہ بزرگوں تانوں مکہ بیت اللہ دا حج کرائے، جنی مالک توفیق عطا فرمائے حصہ ملا لو، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے، اللہ تہاڈیاں روزیاں ہر روز نہیں کدے کس جماعت اگے یہ درخواست رکھی دیے۔ وڈے شہروں کی کوشش ہوتی ہے، کوئی سیالکوٹ ہو گیا، فیصل آباد ہو گیا، لاہور ہو گیا، انشاءاللہ ہمت کرو، ہمت شاباش، جتنی مالک توفیق دے حصہ ملا لو، اللہ پاک تمہیں اجر عظیم عطا فرمائے۔ جی
ویسے میں کسر کونی چھڑی ساریاں سناتیاں نے وہ بھی سنا دیں گے. لیاؤ اپنی زکوٰۃ چو حصہ لیاؤ, اپنے صدقات و خیرات چو حصہ لیاؤ. اللہ تعالیٰ تنوں اجر عظیم دے, اللہ تنوں جزائے خیر دے. اللہ پاک تنوں سارے نو حج کرائے, عمرہ کرائے. اگر بیبیاں سن رہی ہیں وہ بھی ہمت کرو, ایک بی بی کوئی نیک جی سیانی جی اس امانت نو کٹھیں کر لو. اے تہاڈی امانت انشاءاللہ امانت رہے گی انشاءاللہ. اللہ دے فضل و کرم نال جتنی مالک توفیق عطا فرمائے نیکی دے کم چیزاں ملا لو. اللہ پاک جزائے خیر عطا فرمائے. قاری ارشد صاحب کی صحت کے لیے دعا فرمائیں. بھائی عبدالرشید کی بخشش جزاک اللہ, اللہ تنوں بیت اللہ کا حج کرائے. حاجی محمد اشرف انصاری صاحب کی بخشش کے لیے دعا. میاں محمد اشرف انصاری صاحب ان کی بخشش کے لیے دعا. اللہ تعالیٰ جی بھائی امتیاز کی اہلیہ بیمار ہے, اللہ ان کو صحت عطا فرمائے, تندرستی عطا فرمائے. تانوں سارے نو اللہ تعالیٰ اجر عظیم اور جزائے خیر عطا فرمائے. تواڈیاں نسلاں اندر تواڈے کاروبار اندر اللہ ڈھیر برکت عطا فرمائے. جزاکم اللہ فی الدنیا والآخرہ. بارک اللہ. جنہ واسطے قاری صاحب نے دروا دی دعا درخواست کی ہے انہاں واسطے انشاءاللہ ضرور دعا کی جائے. اور اج افطاری تو 1 گھنٹہ پہلے یا پونا گھنٹہ پہلے میرے بڑے بہنوئی, میرے حقیقی بہنوئی, میری سگی بہن دے میاں اور میری خالہ دے بیٹے اج افطاری تو پونا گھنٹہ پہلے فوت ہو گئے. میں اپنے بچے نو اتنے چھڑ کے تہاڈی خدمت حاضر ہویا. صبح دا جنازہ ہے. دعا کرنا اللہ تعالیٰ میرے بہنوئی نو اودی بننے والی قبر نو اللہ جنت دا باغ بنائے. اللہ انہاں دی درجات نو بلند فرمائے. ایک کی بیٹا سی قرآن پاک حفظ کرتا سی, مدرسے پڑھن گیا, اتھے ہی فوت ہو گیا. ایک بچہ معذور سی, وہ بھی فوت ہو گیا. اج آپ بھی دنیا